ایران نوں نواں سپریم لیڈر لبھ گیا۔ مجتبیٰ خامنہ ای نوں نواں سپریم لیڈر منتخب کر لتا گیا۔ ایرانی سرکاری میڈیا دے مطابق آیت اللہ خامنہ ای دے پتر نوں سپریم لیڈر نامزد کیتا گیا۔ مجتبیٰ خامنہ ای دا انتخاب مجلس خبرگان رہبری نے کیتا۔ مجلس خبرگان دا ایرانی عوام نوں نویں سپریم لیڈر دے نال وفاداری دا عہد کرن دی اپیل۔ ایران دے حملیاں وچ زخمی اک ہور امریکی فوجی ہلاک۔ امریکی سینٹرل کمانڈ دے مطابق امریکہ تے ایران کشیدگی وچ ہلاک امریکی فوجیاں دی تعداد ست ہو گئی۔ اسرائیل وچ ایرانی میزائلاں نے تباہی مچا دتی۔ آپریشن وعدہ صادق 4 دی 29ویں لہر دا آغاز۔ ایران نے اسرائیل تے غدر، عماد تے خیبر شکن میزائل داغ دتے۔ خبر ایجنسی دے مطابق مقبوضہ علاقیاں وچ واقع پاور پلانٹ نوں نشانہ بنایا گیا۔ حملے توں بعد پاور پلانٹ وچ آتش زدگی تے دھماکیاں دیاں اطلاعات۔ ایران نے 24 گھنٹیاں وچ چار امریکی میزائل دفاعی ریڈار تباہ کر دتے۔ تہران دے آئل ذخیرے اتے مہلک حملے، اگ بھڑک اٹھی۔ ایران جنگ وچ خطرناک موڑ، آئل ڈپو امریکہ اسرائیل دے نشانے اتے، تیل بہن نال سڑکاں اتے اگ پھیل گئی۔ تہران وچ کالے بدل چھا گئے، بارش دے پانی وچ تیل دے ذرات وی ویکھن نوں ملے۔ تہران دے جنوب وچ ریفائنری وچ وی حملہ۔ کرج سمیت تن علاقیاں وچ فیول ڈپو نوں نشانہ بنایا گیا۔ قریبی گھراں نوں نقصان پہنچیا، چھ افراد جاں بحق، 21 زخمی۔ اک ہفتے توں جاری حملیاں وچ شہداء دی تعداد 1300 توں ودھ ہو گئی۔ ایران وچ آئل ذخائر اتے حملے کیمیائی جنگ قرار، ایرانی وزارت خارجہ نے واضح کر دتا۔ آکھیا، توانائی دے مراکز نوں نشانہ بنانا شہریاں دی جاناں لئی وڈا خطرہ اے۔ زہریلا دھواں تے خطرناک مادے فضا وچ پھیل رہے نیں۔ ایرانی پاسداران انقلاب نے آکھیا، خلیجی ملک امریکہ تے اسرائیل نوں ایہہ حملے روکن لئی آکھن۔ جے ایہہ نہ ہویا تے خطے وچ ایس طرح دیاں کارروائیاں کیتیاں جان گیاں۔ کفایت شعاری تے بچت دے حوالے نال حتمی لائحہ عمل دا باضابطہ اعلان اج ہووے گا۔ بین الاقوامی صورتحال وچ ملکی معاشی استحکام لئی بروقت اقدامات نوں ناگزیر قرار دتا گیا۔ وزیراعظم شہباز شریف دا کہنا ہے کہ حکومت صورتحال تے مسلسل نظر رکھے ہوئے ہے۔ ملکی معیشت نوں ہر ممکن استحکام فراہم کرن لئی تمام ضروری فیصلے کیتے جان گے۔ دبئی وچ میزائل دا ملبہ گڈی تے ڈگن نال اک ہور پاکستانی جاں بحق۔ اماراتی حکام دے مطابق متحدہ عرب امارات وچ ایرانی حملیاں نال جاں بحق افراد دی تعداد چار ہو گئی۔ سعودی عرب وچ عمارت تے میزائل دا ملبہ ڈگن نال دو افراد مارے گئے، 12 زخمی۔ مرن والیاں وچوں اک دا تعلق بھارت تے دوجے دا بنگلہ دیش نال اے۔ سعودی حکام نے ایرانی ڈرون نوں مار گران دی فوٹیج وی جاری کر دتی۔ آپریشن غضب للحق وچ طالبان رجیم دے 583 کارندے ہلاک، 795 توں ودھ زخمی۔ افغان طالبان دیاں 242 چیک پوسٹاں تباہ تے 38 چیک پوسٹاں قبضے وچ لے لتیاں گئیاں۔ افغانستان وچ امریکہ دے چھڈے 213 ٹینک، بکتر بند گڈیاں تے توپاں وی تباہ کر دتیاں گئیاں۔ پاک فضائیہ نے 64 مقاماں نوں موثر طریقے نال نشانہ بنایا۔ لاہور تے کراچی وچ امریکہ نے ساریاں قونصل سروسز بند کر دتیاں۔ اعلامیے دے مطابق 9 توں 13 مارچ لئی تمام ویزا اپائنٹمنٹس منسوخ کر دتیاں گئیاں۔ اسلام آباد وچ امریکی سفارت خانے صرف امریکی شہریاں لئی خدمات جاری رکھن گے۔ تے نیشنل T20 cup دے دلچسپ مقابلے پشاور وچ جاری۔ پہلے میچ وچ ایبٹ آباد نے سنسنی خیز مقابلے توں بعد ملتان نوں شکست دتی۔ دوجے میچ وچ کراچی بلیو نے سیالکوٹ نوں 40 رنز توں ہرایا۔